السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کی حال چال اے؟ دوستو، تسی ویکھ رہے او عبداللہ فرید گوٹ فارم، میں تہاڈا میزبان غلام فرید۔ دوستو، اج اسی شاہکوٹ منڈی آئے آں تے تہانوں شاہکوٹ منڈی دا وزٹ کرواواں گے۔ تے ویڈیو دے نال جڑے رہے جے۔ جیہڑے دوستاں نوں ساڈی محنت، ساڈا چینل، ساڈا کم، ساڈی کارکردگی جنہاں نوں پسند آندی اے، اوہ ساڈے چینل نوں ضرور سبسکرائب کرن، ویڈیو نوں لائک شیئر ضرور کریا کرو تے کمنٹاں چ محبتاں دا اظہار کریا کرو۔ دوستو، نماز مسلمان تے پنج وقت تے فرض کیتی گئی۔ اللہ تعالیٰ نے پنج وقت تے نماز فرض کیتی آ۔ خاص طور تے حکم ہویا وا کہ اپنی درمیان والی نماز دی حفاظت کرو، یعنی کہ عصر دی نماز۔ دوستو، مسلمان تے کافر دے درمیان چ اگر آپاں فرق کریے تے صرف نماز دا ہی فرق آ۔ مسلمان تے کافر دے درمیان چ صرف نماز دا فرق آ۔ تے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایتھے حدیث مینوں اک یاد آ گئی، "الصلاۃ عماد الدین"، نماز دین دا ستون ہے۔ دوستو، ستون دا مطلب ہوندا وا اک مینار، اک پلر جیہدے اتے عمارت کھڑی ہوندی آ۔ دوستو، اگر ساڈا پلر ہی ٹھیک نہیں ہوئے گا، اگر اسی نماز دی پابندی نہیں کراں گے، تے ساڈا کی بنے گا؟ اسی کنہاں چ شمار ہوواں گے؟ تے قبر دے وچ وی سب توں پہلا سوال نماز دے متعلق ہی کیتا جائے گا۔ اس کر کے دوستو، کوشش کریا کرو کہ نماز پنج وقت دی ادا کریا کرو تے اللہ پاک نوں یاد کریا کرو۔ اللہ تعالیٰ تہاڈے تے میرے سب دے گناہ معاف فرماوے۔ اللہ تعالیٰ سانوں پنج وقت نماز پڑھن دی توفیق عطا فرماوے۔ اللہ تعالیٰ سانوں غریباں دے نال صلہ رحمی کرن دی وی توفیق عطا فرماوے۔ دوستو، ہن آپاں کریے اپنے موضوع دی گل۔ قربانی دا سیزن آ گیا۔ میں بڑے دوستاں نوں ایہہ کہندا وی رہنا واں تے اج فیر ایہہ ذکر کرنا چاہواں گا کہ ہن سردیاں آ گئیاں وا، ہن قربانی دی خریداری دا بڑا بہترین ٹائم آ۔ تسی ہن خریداری اپنی شروع کر سکدے او۔ دوستو، ہن جیہڑا خریداری کر لے گا، انشاءاللہ تعالیٰ یاد کرے گا۔ ٹھیک 2 مہینیاں توں بعد میں فیر تہاڈے نال انشاءاللہ مخاطب ہوواں گا، جدوں 2 مہینیاں توں بعد جدوں سردی گزر جائے گی تے فیر تہاڈے نال مخاطب ہوواں گا، فیر تہانوں یاد کرواواں گا کہ دوستو دیکھو، میں تہانوں اودوں کہندا سی خریداری کرو، بڑا اچھا ٹائم آ۔ ہن فیر دوبارہ سردی توں گرمی شروع ہونی شروع ہو گئی ہے تے منڈی فیر تیز ہونی شروع ہو جاندی آ۔ فیر دوستو، عید تک منڈی تیز ہی رہنی، فیر منڈی نہیں بہنی ہیگی۔ لہٰذا جیہڑے دوست خریداری کرنی چاہندے نیں، اوہ ہن خریداری کرن تے بڑا بہترین منافع ملے گا تہانوں۔ دوستو، جیہڑے دوست نویں نیں، جیہڑے ایکسپرٹ نہیں ہیگے قربانی دا مال رکھن دے یا جانور پالن دے ایکسپرٹ نہیں ہیگے، اوہناں واسطے تھوڑا جیہا مشورہ ایہہ دیواں گا کہ چارے دے متعلق پہلے آپاں گل کراں گے۔ دوستو، جانوراں نوں جدوں لیا کے تسی اپنے فارم دے وچ رکھنا وا، سب توں پہلے تے اوہناں نوں ماحول، انوائرمنٹ ایداں دا مہیا کرنا جیہدے وچ اوہناں نوں سردی محسوس نہ ہووے۔ دوستو، ایہہ چیزاں اینیاں کو فائدے مند نیں جیہڑیاں میں تہانوں دسن لگا کہ چارے توں وی زیادہ بہترین ایہہ کم کردیاں جدوں تسی اوہناں نوں ماحول اچھا دے دیو۔ ایہہ میں پچھلی ویڈیو دے وچ دسیا وی سیگا کہ کس طرح جانور نوں رکھنا تے کداں رکھنا، اوہ تسی میری پچھلی اوہ ویڈیو کڈھ کے نا ویکھ سکدے او۔ ہن آپاں کریے چارے دی گل۔ دوستو، ایہدے تے بہت زیادہ تہانوں خرچہ کرن دی وی ضرورت نہیں پئے گی، کیونکہ کئی دوست نا جانور خرید کے بڑا خرچہ کر لیندے پٹھے پان تے، اوہناں نوں پالن تے، فیر اوہ اوہناں دی جانور جیہڑا نا اوہ قیمت خرید بڑی، مطلب زیادہ لاگت بہت زیادہ ہو جاندی، فیر اوہ ویچن دے قابل نہیں رہندا یا ایہناں نوں منافع نہیں رہندا ہیگا اینا زیادہ اوہدے وچ۔ دوستو، تسی توڑی صاف، چھوٹی بریک توڑی جیہڑی ہوندی اے، اک تے موٹی توڑی ہوندی نا جانوراں نوں پان والی، وڈیاں مجھاں نوں، گاواں نوں، تے اک جناب ہوندی اے توڑی بریک۔ اوہ بریک توڑی تسی لے کے آنی، سپیشل VIP توڑی جیہنوں کہندے آ، اوہ لے کے آنی صاف ستھری، ٹھیک ہو گیا۔ تے دوستو، نال چوکر لے لوو تے نال تسی دال لے لوو، دال لیا کے رکھ لوو، چار پھاڑی دال جیہنوں کہندے، چار پھاڑا دانا۔ ایہہ تسی اپنا ونڈا کر کے جانور نوں پایا کرو، ایہہ بڑا بہترین تے مناسب آ۔ دوستو، اک ٹائم تسی ہرا وی پانا وا، لوسن لیا کے پا تا بازاروں یا کوئی ہور چیز لیا کے پا تی، یا تہاڈے اپنے پٹھے ہیگے نیں، تسی اوہ لوسن لیا کے پاؤ اوہناں نوں، ٹھیک ہو گیا۔ دوستو، ایہدے نال تسی اک ہور وی چیز استعمال کر سکدے او، مونگ پھلی۔ اج کل بنڈل آندے مونگ پھلی دے، جس طرح سائیلج دے بنڈل ہوندے آ، اوہ تسی لیا کے استعمال کر سکدے او۔ فیر اس توں علاوہ تسی جناب خشک لوسن لیا کے استعمال کر سکدے۔ سردیاں چ خشک چارہ جانور ذرا خوش ہو کے کھاندا وا، تے تسی خشک چارہ ایداں دے وی استعمال کر سکدے او۔ کوئی تھوڑی تھوڑی مقدار چ اوہ خشک چارہ لیا کے رکھو، تسی لوسن لیا کے رکھ لوو تے نال اوہ مونگ پھلی لیا کے رکھ لوو۔ ہفتے چ اک دو دن تسی اوہ جانوراں نوں پا تا، باقی زیادہ تر توڑی تسی پاندے رہوو، سستا تے اچھا کم ہو جائے گا۔ اوہ جانور دے منہ the taste we بدلدا رہے گا جدوں تسی بدل کے کوئی چیز ہور پاؤ گے۔ تے جانور تہاڈا زیادہ تہانوں مہنگا وی نہیں پئے گا، تہاڈا بہترین پلائی چ تیار ہوئے گا جانور تہاڈا، تے تسی اوہنوں ویچ کے بڑا بہترین منافع کما۔ دوستو، ہن میں تہانوں خریداری دے متعلق اک مکمل پیکج دینا واں کہ تسی خریداری کی کرو تے کس طرح کرو تے تہانوں بڑا ایہدے وچ اچھا منافع ہوئے گا۔ دوستو، تسی دنبے وی خرید سکدے او۔ جیہڑا جانور عید تے بڑے شوق نال لوک خریددے نیں، میں تہانوں صرف اوہ چند اک جانوراں دیاں قسماں دسن لگا۔ تسی اوہناں تے کم کرو گے، تہانوں بڑا بڑا مزہ آئے گا اور بڑا اللہ دی رحمت اوہدے چ برکت پائے گی اور بڑا تہانوں اوہدے چ منافع ملے گا۔ دوستو، اوہدے وچ تسی دنبا خرید سکدے او، چکی والا دنبا، ترکی دنبا جیہنوں کہندے آ۔ اوس توں علاوہ دوستو، تسی اوہدے وچ کجلا دنبا خرید سکدے او، کجلا جیہڑا دنبا ہوندا وا، اوہ خرید سکدے او، جیہنوں آپاں کجلا چھترا وی کہندے آں، اوہ خرید سکدے او، اوہ بڑا اچھا رہے گا۔ دوستو، اس توں علاوہ تسی ناگرے کلر دا جانور خرید سکدے او، اوہ وی بڑا اچھا رہے گا۔ اس توں علاوہ تسی مکھی چینا جانور خرید سکدے او، اوہ وی بڑا اچھا رہے گا۔ ایہہ سارے مختلف علاقیاں چوں ملدے، اکو علاقے چوں سارے جانور نہیں ایہہ ملدے۔ جنہاں نے دوستو دنبا وغیرہ خریدنا، ایہناں واسطے سالم منڈی بڑی بہترین چیز آ۔ ایدھروں تہانوں کجلا چھترا وی مل سکدا، ایدھروں تہانوں چکی والا دنبا وی بڑا اچھا مل جائے گا۔ جنہاں نے دوستو ناگرا خریدنا، اوہناں واسطے ساہیوال بڑی بہترین منڈی آ۔ جیہڑے دوست مکھی چینے تے کم کرنا چاہندے نیں، اوہناں واسطے ہارون آباد، چشتیاں، بہاول نگر، چک مدرسہ، ایہہ منڈیاں بڑیاں زبردست نیں، جیہڑے ایہہ بریڈ خریدنا چاہندے مکھی چینی۔ دوستو، ایہہ سارے اوہ جانور نیں جیہڑے تسی لے کے جاؤ گے منڈی دے وچ، ساری دنیا دی تہاڈے جانوراں تے نگاہ ہوئے گی کہ یار اوہ مال بڑا اچھا کھڑا وا۔ جدوں اچھا مال ہوئے گا، تہانوں منافع وی زیادہ اچھا کر کے جائے گا اور تہاڈا مال وی جلدی وک جائے گا دوسریاں دی نسبت۔ تے تسی کوشش کرو کہ اچھے جانور تے کم کرو، ماڑے جانور تے کم نہ کرو، اچھی نسل تے کم کرو۔ پلائی والا جانور پہلے ہی پلائی والا خریدو، مزید اوہدے تے محنت کر کے اوہنوں ہور اچھا بناؤ۔ اوہ تہاڈے اونے ہی اودھروں پیسے۔ جانور دا دوستو عید تے خوبصورتی دا مل ہوندا وا اوہدا، نہ کہ اوہدا وزن دا مل نہیں ہوندا۔ تسی جنا خوبصورت، جنا صاف ستھرا، جنا تہاڈا اچھا دلکش جانور ہوئے گا، اونا ہی تہانوں زیادہ منافع اوہ دے گا۔ دوستو، فیر تہاڈے نال اک ہور گل ذکر کردا چلاں کہ عید تے سیزن ختم نہیں ہو جاندا۔ کئی دوست سمجھدے کہ یار عید گئی اے تے سیزن مک گیا۔ عیدوں بعد عید توں وی زیادہ اچھا سیزن ہوندا وا، کیونکہ ہر بندے نے اپنے جانور قربانی تے، کجھ کسے نے ذبح کر لئے ہوندے آ، جنہاں نے گھر اک اک دو دو جانور رکھے آ، جیہڑے فارماں والے آ، اوہناں نے اپنے ویچ دتے ہوندے آ۔ اوہناں نوں اگوں نویں مال دی، کھیرے مال دی ضرورت ہوندی آ، جیہڑا کہ عیدوں بعد فوراً اوہناں نے اپنے فارماں چ پانا ہوندا وا۔ اودوں دوستو کھیرے مال دی بہت زیادہ ڈیمانڈ ہوندی اے۔ عیدوں بعد تسی ایہہ کہہ سکدے او کہ 2 مہینے عیدوں بعد وی عید ہی رہندی اے، اینا زبردست منڈی تیز ہوندی اے۔ تے تسی پہلے توں ایہہ تیاری کر کے رکھنی اے کہ عید گزردی اے تے تہاڈے کول کھیرا مال گھر موجود ہووے، یا خریداری تسی ایداں دی کیتی ہووے، یا تہاڈی اپنی پروڈکشن ہووے، جیہڑی تسی عیدوں بعد فوراً کھیرا مال کڈھو۔ عیدوں 2 مہینے بعد وی تہاڈا مال بہترین وکدا رہے گا اور تہانوں بڑا بہترین اوہدے وچوں منافع ہوندا رہے گا ان شاء اللہ تعالیٰ۔ ایہہ تسی میرا فارمولا آزما کے ویکھو گے، ان شاء اللہ تسی یاد کرو گے۔ ایہہ فارمولا دوستو اوہ وا جیہڑا میرا ہڈ بیتیا ہویا، جیہڑا میں ایہہ 2، 3 سال، 4 سال توں میں ایہہ کر رہیا واں تے مینوں الحمدللہ ایہدے وچ ایہہ جو تجربے چ میریاں گلاں آئیاں، میں تہاڈے نال اوہ شیئر کر رہیا واں، نہ کہ میں تہاڈے نال کتابی گلاں نہیں شیئر کر رہیا۔ میں جو میرے ہڈ بیتیاں وا، جو میری سمجھ چ آئیاں، میں تہاڈے نال اوہ شیئر کر رہیا واں۔ ان شاء اللہ ایہدے وچ اللہ سوہنے دی رحمت نال ان شاء اللہ تعالیٰ منافع ہی منافع اے، ایہدے چ گھاٹا کوئی نہیں ہیگا۔ جیہڑا میں تہانوں طریقہ کار دس رہیا، اگر تسی اس طریقہ کار دے مطابق چلو گے تے۔ دوستو، ساڈا فون نمبر آ 0300 6531106۔ اگر کوئی دوست اپنے فارم دی ویڈیو بنوانی چاہندا وا یا اپنے جانوراں دی ویڈیو بنوانی چاہندا وا یا کوئی جانور خریداری وی کرنا چاہندا وا تے ساڈی خدمات حاصل کر سکدا۔ اگر کوئی دوست جیہڑیاں میریاں گلاں تہانوں دسیاں نیں، ایہدے وچ کوئی تہانوں ہور مزید صلاح مشورے دی ضرورت آ تے اوہدے واسطے وی میرا نمبر ایہی نوٹ فرما لو۔ واٹس ایپ تے میسج کر سکدے او، کال نہ کریا کرو، کیونکہ میں تھوڑا بزی ہوندا واں، اوہدی وجہ توں فیر کال تے میں ریپلائی نہیں کر سکدا۔ تسی واٹس ایپ تے میسج کرو گے، تہانوں ہر قسم دا جواب ملے گا ان شاء اللہ تعالیٰ۔ تے دوستو، آؤ چلیے ہن منڈی، بہت ساریاں گلاں ہو گئیاں۔ آ جاؤ ان شاء اللہ تعالیٰ منڈی دا وزٹ کریے، منڈی نوں کور کریے تے تہانوں مختلف جانوراں دا وزٹ کرائیے تے دیکھدے منڈی دی کی صورتحال آ۔ آ جاؤ۔ اپڑ گیا پتیا کیوں کھڑ کھڑ لائی آ؟ پرانے پرانے جھڑ گئے، اتے نویاں دی آئی۔ ہائے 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 ہائے، پرانے ہن وقت گئے۔ ایہہ پرانا تے نٹھ کے ملیا۔ ہاں جی، ہاں جی۔ ہن کہندے آ پرے ہو کے مریں۔ پرے ہو کے مریں۔ نونہاں کہندیاں وا۔ ہاں جی۔ ایہہ بیٹھک دے وچ بیٹھا، کل نوں بیٹھا، اج ہی مرے۔ اج ہی مرے، صحیح گل آ۔ بیٹھک ویہلی ہووے۔ صحیح گل آ۔ لیکن جو بزرگاں دی رونق آ گھر چ، جو بزرگاں کول عقل ملدی، جو تعلیم ملدی اے نا، اوہ نویں کول نہیں ملدی۔ ایہہ جیہڑے بزرگ آ نا، ایہہ جندے آ۔ ہاں جی۔ اوہ کتیاں نہیں پتا۔ صحیح گل آ۔ گیا سوا یا مویا سوا پتا فیر لگو۔ بالکل صحیح گل آ۔ میری اک وی گل غلط تے میریاں نوں مڑ۔ بالکل صحیح گل آ، بالکل صحیح گل۔ میں ہن تیرے نال کرن لگا۔ ہاں جی، ہاں جی۔ حسن کہندا میں سب توں اچھا۔ حسن کہندا میں سب توں چنگا۔ میرا دنیا زیارت کردی۔ میرا دنیا زیارت کردی، ہاں جی۔ دولت کہندی میں سب توں چنگی، میرا دنیا پانی بھردی۔ ہائے، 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 ہائے۔ دولت کہندی میں سب توں چنگی، میرا دنیا پانی بھردی۔ علم کہندا میں سب توں چنگا۔ ہاں جی۔ میں وچ کچہریاں لڑدا۔ ہائے، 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 ہائے۔ علم کہندا میں سب توں چنگا۔ میں وچ کچہریاں لڑدا۔ وچ کچہریاں لڑدا۔ ہاں جی۔ ہوݨی کہندی میں سب توں چنگی، جو چاہے میں کردی۔ ہائے، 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 ہائے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ایہہ سوہنے دے رنگ آ۔ ہاں جی، بالکل صحیح گل آ۔ روندیاں نوں رواوے، ہساندیاں نوں ہساوے۔ ہاں جی، ہاں جی۔ اسیں وی روندے ہی آں۔ اللہ تعالیٰ بابا جی تہانوں ہسدیاں ہی رکھے جی تے ہسدیاں کھیڈدیاں دنیا توں سانوں ساریاں نوں لے جاوے۔ آہ ودھ گئیاں۔ ہاں جی۔ آہ ودھ گئیاں۔ ہاں جی۔ مچھاں والیاں دا قدر نہیں۔ ہن صحیح گل آ، ہن پٹیاں والیاں دا قدر آ۔ ایہناں دا نہیں قدر ہن۔ بالکل صحیح گل آ۔ ایہناں دا۔ ایہناں دا قدر ہے، ایداں ہی آ۔ بابا جی، اپنی کنی عمر ہے ماشاءاللہ؟ میری عمر 70 توں اتے ہو گئی۔ 70 توں اتے ہو گئی آ؟ ہاں۔ اچھا، اچھا۔ تے تسیں جدوں پاکستان اجاڑے پئے، جدوں ایدھر آئے تسیں، اوہ تہانوں وقت یاد آ، اوہ ویکھیا تسیں؟ گودی، گودی، گودی۔ گودی چ سیگے تسیں؟ اچھا، انگوٹھا۔ تہاڈا ناں کی بابا جی؟ میرا ناں باؤ۔ باؤ؟ ایس کار کالونی رہنے آں اسیں۔ ایہہ کیہڑی کالونی؟ ایس کار کالونی آ، ننکانے والی سڑک۔ اچھا، اچھا، اچھا۔ نہر چونک دے۔ افتخار کالونی۔ تہاڈا نام پورا کی، نام دسیو اپنا۔ باؤ ہی آ، اودوں باؤ ہی کہندے سی لال۔ نہیں، نہیں، پورا نام تے دسو کی آ؟ ناں باؤ ہی آ۔ اچھا، ناں ہی باؤ آ۔ باؤ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوہ زمانے چنگے سی، باؤ آیا گڈی دے وچوں چل۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ہن تاں نیانا سال دے وچ ٹھا، ٹھا، ٹھا۔ آ جاؤ، آپاں جانور دی گل کریے۔ بابا جی، ایہہ اپنا وا جانور آ جیہڑا؟ اپنے ہی آ پالدا۔ اچھا۔ دو تا بچہ۔ اچھا، ایہہ بابا جی بکری کی ہے، کھالی ہے کہ گبھن ہے؟ کھالی ہے۔ کھالی ہے ایہہ؟ مونہوں پوری لگدی ہے نا؟ مونہوں کی ہے ایہہ؟ دیکھیو ہاں بھلا۔ اودھر دکھایو مونہہ کر کے منڈے نوں۔ نہیں، چوگی ہے۔ چھگی آ، چھگی۔ چھیک دے دند نہیں ہلے پورے کیتے۔ ہاں جی، ہاں۔ چوگی ہے۔ ہاں جی، ہاں جی، چھگی دے، چھیک دے دند کڈھے ہوئے آ، ہے چوگی آ۔ ایہہ بکری کتے سوا دے جائے جاں نظارے آ جائے۔ ہاں، ماشاءاللہ، واقعی قد کاٹھ سوہنا وا۔ ہاں۔ بکری دا رنگ وی سوہنا، لاپر وی سوہنے آ۔ تے بابے، ایہدے کنے پیسے کنے ایہدے؟ کھالی آ ایس ٹائم ایہہ؟ اوس نہیں کرنی۔ اپنے تے آ بچے، کہندے پیسے توں کرنے آ، اوہ کہندا توں منگنے آ۔ ماں بندے جیہڑا باہر آئے۔ ارے تے آ پت، گل سن بیٹے۔ ارے آ کاکے۔ او چل ویڈیو، اوہ توں ریٹ تے دسی آ کھلو کے نا بچے، اوہ کہندے ریٹ۔ ایہدا کہندے کنے پیسے بچے؟ سر، 50,000۔ 50,000؟ تے ویچنی کتھے اینڈ پتر؟ 45,000۔ 45,000 دی؟ خالی آ نا ایہہ، فنڈر آ نا؟ خالی، خالی۔ کوئی ہور پیار محبت ہیگا تے اوہ وی دس دے۔ 1000 کھنڈ چھڈ داں گے۔ 1000 کھنڈ ہور چھڈ دیں گا؟ ہاں۔ اچھا، اس علاوہ کیہڑے کیہڑے جانور آ بچے تیرے کول؟ اوہ ہی پنج۔ آ یار، اوہ وی دکھاؤ، پرلی بکری دکھاؤ جیہڑی۔ آ ایدھرلی، ایدھرلی، ایدھرلی۔ چڑھ گیا۔ بابے نوں نیٹ تے چڑھا دے۔ چڑھاتا، چڑھا۔ ایہدے کنے پیسے آ؟ 50,000۔ ایہدا وی 50,000؟ ایہہ وی فنڈر آ؟ فنڈر جی۔ اچھا، ایہدے اینڈ کنے آ؟ ایہدا وی اینڈ 45۔ 45,000 روپیہ؟ کوئی پیار محبت؟ 1000 کھنڈ دی کسر ہور۔ 1000 کھنڈ دی ہور کر لیں گا۔ تے دوستو، ایہدے کول ہور وی جانور کھڑے، ویسے کیمرہ مار دے، سارے فنڈر جانور ہی ایہدے کول کھڑے آ۔ جیہڑی میں چٹی بکری تہانوں پہلے دکھائی، ایہہ بکری ذرا مینوں بہت اچھی لگی آ۔ اچھا، اپنا فون نمبر بولو جی۔ 0321۔ 0321۔ 85۔ 85۔ 33۔ 33۔ 270۔ 270۔ کوئی فون آئے تے ہور وی پیار ہو جائے گا نا؟ ہاں جی، ہو جائے گا۔ چلو ٹھیک آ، ایتھوں ننکانے ہی آ میرا، ایتھوں شاہ کوٹوں تسیں، ہے نا؟ ہاں جی، شاہ۔ چلو ٹھیک آ، مہربانی۔ تہاڈے نال گفتگو کرن دا بہت مزہ آیا۔ ہاں جی، میں تہاڈے ورگے بندے بڑے لبھدا رہنا، کوئی سانوں لبھن، کوئی جیہڑے سانوں کم دی گل دسن، کوئی پتے دی گل دسن، کوئی ہڈ بیتی دسن۔ اوہ سوہنا کہندا۔ ہاں جی۔ اوہ سوہنا کی کہندا؟ ہاں جی۔ اوہ میرا سوہنا کی کہندا؟ ہاں جی۔ کہندا ہتھ لاؤ تے رج رج کھاؤ۔ ہائے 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 ہائے، محنت چ برکت۔ ہتھ لاؤ تے رج رج کے کھاؤ۔ رج کے کھاؤ۔ بسم اللہ پڑھو تے شکر الحمدللہ کہو۔ شکر الحمدللہ کہو۔ اسیں ہو گئے نشکرے۔ نشکرے ہو گئے، صحیح گل آ، بالکل صحیح گل آ۔ ویڈیو بنوائی اے نا بکریاں دی۔ صبر شکر بزرگو ویسے ہی لوکاں دا مر گیا۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ لوکی ہے نا صبر نہیں کردے، شکر نہیں کردے، تے ویسے ہی اوہناں دا شکر تے صبر ویسے ہی ختم ہو رہیا۔ ہاں جی۔ جیویں جیویں جدید دور آ رہیا۔ 100 واری جھوٹھ بول تے سچ اک واری تول۔ اک واری سہی، صحیح گل آ۔ 100 واری جھوٹھ بول تے سچ اکو واری تول۔ ایداں ہی اے تے۔ 100 نوں چاچا بول تے پیو اک واری۔ پیو اکو واری کہہ، بالکل صحیح گل۔ بڑی گل کیتی جے۔ ایہہ سنیا۔ بڑی گل، صحیح گل آ۔ ساڈے پیر آ رہندے بروٹیاں والے۔ اچھا جی۔ ایدھر آ جا۔ اگلے باسو آ۔ اچھا۔ ایدھر۔ اچھا۔ اگلے باسو آ۔ اچھا۔ اوہ ہن بچہ چوریاں، ڈکیتیاں، ڈاکے، دھاڑے مارے۔ ہاں جی۔ اوہ 100 دن چور دا، اک دن سادھ دا۔ اک دن سادھ دا، ہاں جی، بالکل۔ پھڑ لیا۔ اوہنوں کی ہویا؟ سزائے موت۔ ہاں جی، ایدھر۔ ہاں۔ سزائے موت۔ ہاں جی، چور نوں۔ چور نوں۔ ماں دا دل تڑفیا۔ ہائے، ہائے، ہائے۔ ماں بھج کے آئی پیر کول۔ ہاں جی۔ پیرا، اللہ غصے ہویا، بی بی تسیں مناؤ، اسیں مناؤنے آں۔ ہاں۔ سبحان اللہ۔ ہاں۔ سبحان اللہ۔ ہاں جی، پیراں نے کہیا کہ اللہ نوں تسیں وی مناؤ تے اسیں وی مناؤنے۔ ہاں جی۔ اللہ نوں منایا۔ ہاں جی۔ تے بری ہو گیا۔ بری ہو گیا، ماشاءاللہ۔ اوہنوں 2 کنالاں سزائے موت چوں بری ہو گیا۔ بری۔ 2 کنالاں، دو پیلیاں زمین دیاں دتیاں، جتھے میرے پیر دا دربار بنیا۔ ماشاءاللہ۔ عاشق پور توں اگلے بنے۔ کی ناں پیراں دا تہاڈیاں دا؟ اصغر شاہ۔ اصغر شاہ، ٹھیک ہو گیا۔ بس، بس۔ ٹھیک۔ ٹھیک ہے بابا جی، مہربانی جی، بہت شکریہ۔ بڑا مزہ آیا باؤ جی تہاڈے نال گل کرنے دا۔ اللہ تعالیٰ تہانوں صحت تندرستی دیوے۔ اوہنے دینی تندرستی۔ ہاں جی، اللہ پاک تہانوں کامیاب کرے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کی حال چال ہے ویرے؟ ٹھیک ہے بھائی۔ ٹھیک ہو؟ آہ بکری کی ہے، منہوں پوری لگدی ہے نا؟ ہاں جی، پوری ہے۔ پوری ہے منہوں؟ ہاں جی۔ تے کی ایہہ ددھ والی ہے، گبھن آ، کی ہے؟ ایہہ گبھن آ جی، سون والی۔ کنی دیر دی گبھن آ؟ ایہہ 4 مہینیاں دی۔ 4 مہینے دی گبھن آ؟ تے الٹراساؤنڈ the guarantee دینی ہے؟ اگلا الٹراساؤنڈ کرا لوے، کوئی ٹینشن تے نہیں؟ بالکل کرا لو۔ گارنٹی ہے تیری ایہدی؟ خالی ہوئی تے واپس؟ واپس۔ ٹھیک ہو گیا۔ ایہدے پیسے کنے ویرے؟ 1,20 بھاجی۔ 1,20,000 روپیہ؟ ہاں جی۔ دوستو، ناگ دے کلر دی بکری ہے، تہاڈے سامنے صورتحال آ ساری۔ بابا جی، تھوڑا پچھے ہو جاؤ، مہربانی جی۔ ناراض نہ ہونا جی۔ مہربانی جی، شکریہ۔ ایہدے کنے پیسے جی فائنل؟ فائنل دسو جی آ کے۔ آ جاؤ حاجی صاحب، ایتھے آ جاؤ، کوئی گل۔ دسو جی، ایدھر آؤ، وچ آؤ۔ آ جاؤ، آ جاؤ، کوئی گل نہیں، آ جاؤ، آ جاؤ، تہاڈی وک جاؤگی۔ ایتھے ہی دس دیو، کوئی گل۔ چلو فون، پیسے دس دیو کنے۔ 1,20,000۔ اوہ تے دسیا منڈے نے۔ کوئی گل نہیں، فیر روپیہ دسیا تے۔ چلو کوئی دسو۔ ہاں جی۔ پنج چار گھٹ کر۔ ہاں جی۔ کوئی پنج چار گھٹ کر دے۔ اک آواز لا دے، تیرا فون نمبر لائیے، کوئی چلو تیرے نصیباں دی ہوئی تے وک جاؤگی۔ ویڈیو دا مقصد ایہہ ہوندا، آپاں کیہڑا وچوں کچھ لینا ویرے۔ بابے ہن تے ڈر گئے، پتہ نہیں کی گل آ۔ چلو ہور 10 گھٹ کر دیاں گے۔ اکو پکی آواز لا دے۔ پکی آواز 1,10 دی دے دیاں گے، اس توں گھٹ نہیں۔ 1,10 توں گھٹ نہیں دینی؟ ہاں جی۔ چلو فون آئے تے پیار ہو جاؤگا۔ بالکل ہو جائے۔ چلو ٹھیک آ، اپنا فون نمبر بولو۔ 0329۔ 0329۔ 407063۔ 40 7063۔ 7063۔ ٹھیک۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ہاں جی رانا صاحب، کی حال چال ہے؟ الحمدللہ سر، تسیں سناؤ؟ دوستاں نال پہلے تھوڑا جیہا بھائی دا میں تعارف کروا دیواں۔ ایہہ ساڈے ویور نیں، بڑا پیار کرن والے نیں۔ رانا چاند صاحب بہت اچھے کمنٹ کردے، اکثر دوست ایہناں دے کمنٹ وی پڑھدے ہونے نیں۔ تے سب توں پہلے ساڈی ویڈیو ایہی ویکھدے نیں، کہندے میں سب توں پہلے تہاڈا انتظار چ بیٹھا ہوناں کہ جدوں ویڈیو آوے تے میں فوراً لا کے ویکھاں۔ جی، جی۔ تے بہت مہربانی رانا چاند بھائی۔ ہور جی سب خیر؟ الحمدللہ سر۔ ایہہ جانور ویچن واسطے لیاندا تسیں منڈی؟ ایہہ کی آ منہوں بھائی؟ کھیرا سر۔ کھیرا دکھایو ذرا، چیک کرایو۔ واقعی کھیرا وا۔ دوستو، ایہہ کھیرا جانور آ، جیہڑے دوست نوں پسند آوے تے اوہ ایہناں نال رابطہ کرے۔ ایہہ براؤن ڈبہ وا، بڑا اچھا، ناگرا ڈبہ وی ایہنوں کہندے آ۔ تے بادامی سنگ نیں، ماشاءاللہ لاپر بڑے اچھے نیں ایہدے۔ نکوڑا بڑا زبردست آ، نکوڑا دکھاؤ جی ایہدا۔ نکوڑا دیکھو دوستو، بڑا زبردست آ، نسلی بچہ وا۔ ہے ذرا بھکھاں دا ماریا ہویا، لیکن ہے ٹھیک آ۔ پیسے کنے حاجی صاحب ایہدے؟ سر جی، مل تے ایہدا 65,000 آ، فائنل 55,000 دا۔ فائنل 55 دا دینا وا؟ کوئی پیار محبت ہور فون تے ہو جائے گا؟ ہو جائے گا۔ چلو ٹھیک ہو گیا، اپنا فون نمبر بولو۔ 0347۔ 0347۔ 063۔ 063۔ 6205۔ 6205۔ ٹھیک ہو گیا۔ کیہڑی جگہ توں رانا صاحب؟ وڈے پنج چک سر۔ وڈا پنج چک کیہڑے روڈ تے آ؟ ننکانہ روڈ، شاہ کوٹ تے۔ ننکانہ شاہ کوٹ روڈ تے۔ ٹھیک آ، مہربانی جی، شکریہ۔ السلام علیکم۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال چال آ ویرے؟ ٹھیک ٹھاک سر۔ ایہہ جانور کیہڑی نسل دے، پیور کجلے کہ دیسی کہ مکس کجلے آ؟ دوغلے کجلے نیں۔ دوغلے کجلے آ، مکس کجلے نہیں ہیگے۔ ہاں۔ ٹھیک ہو گیا۔ تے اوہ جیہڑا پہلا جانور کھڑا وا، ایہدے کنے پیسے آ؟ ایہدا ریٹ 80,000 کرنے آں، دے دیاں گے فائنل۔ یار، ویچن والا ریٹ منگیں فیر، سواد آ ویڈیو بناؤن دا کہ تینوں تیرا مال وک جاوے، ساڈی ویڈیو بنوائی دا تے تینوں فائدہ۔ 65,000 دا دے دیاں گے۔ 65 دا زیادہ نہیں میرا پتر، تھوڑا گھٹ کر یار۔ چلو گھٹ وی کر لاں گے، 60,000 دا دے دیاں۔ میں کہیا اکو گل کر دے جائز، جتھے ویچنا نا پکی۔ ٹھیک ہو گیا، اوہ تے کوئی نہیں، ذرا فون تے وی پیار کریے اوہناں ذرا۔ چلو تہانوں ویڈیو بنوائی دا فائدہ، تہاڈے چار آنے وٹے جان۔ بھاجی، ایہہ سارے ہی دے دیاں گے 55,000 نوں اکٹھے ہی۔ سارا ٹوٹل مال آ 55,000 نوں آ جیہڑا۔ لین ست لے لے۔ ٹھیک ہو گیا، کوئی ہور پیار محبت فون تے ہو جاؤگا نا؟ ہاں جی، ہو جائے گی، ہور وی ہو جائے گی۔ چلو ٹھیک ہو گیا، اپنا فون نمبر کی آ؟ 0305۔ 0305۔ 4028۔ 4028۔ 596۔ 596۔ کیہڑی جگہ توں ویرے؟ اسیں شیخوپورے توں جی۔ اچھا، ہن اکو آواز لا دے، 55,000 توں آکھیا نا، اکو پکی آواز لا دے۔ بھاجی، 55,000 ہی فائنل ہے ساڈے ولوں۔ ایہناں دے وچ 15-15، 18-18 کلو گوشت ہے، اس توں زیادہ نہیں ہیگا۔ کوئی آواز لا دے۔ 18-18 کلو وی ہووے تے فیر وی 2400 نوں گوشت وکدا گوشت۔ 2400 نہیں، 2000 نوں گوشت ہیگا۔ نہیں، 2400۔ چل، اکو ریٹ لا دے فائنل، پکا جیہا آواز لا دے۔ 55 دا۔ اوہ پرلے 45 نوں ہو جان۔ ایہدے چ کوئی گھٹ ودھ ہور نہیں؟ نہیں، ایہناں چوں گھٹ ودھ جے کوئی آیا تے فیر کر لاں گے تے انج نہیں تے فائنل ای۔ اوہ پرلی لاٹ دکھا دوستو، آہ جیہڑی پرلی لاٹ اے، کہندا ایہہ 45,000 نوں فائنل ہو جائے گی۔ اوہناں the final 45، اوہناں the rate 60-60 ہزار، فائنل 45,000۔ ٹھیک ہو گیا۔ فون نمبر دوبارہ بول بچے۔ 0305۔ 0305۔ 4028۔ 4028۔ 596۔ 596۔ کیہڑی جگہ توں؟ شیخوپورے توں جی۔ شیخوپورے، چلو ٹھیک آ، مہربانی ویرے۔ السلام علیکم۔ کی حال چال آ ویرے؟ بکرا کی اے مونہوں سوہنے ویر؟ مونہوں کی ہیگا ایہہ؟ کھیرا۔ کھیرا وا، دکھائیں ذرا مونہہ پٹ کے ایہدا۔ ایدھر۔ کھیرا وا۔ دکھا تے دے نا۔ اچھا، ایہدے پیسے کنے سوہنے ویرے؟ 90 دا۔ ہیں؟ کیمرہ ویکھ کے 90,000 روپیہ منگی جانا، کوئی جائز جنے دا ویچنا میرا پتر، اوہ گل کر، تیرا نمبر لائیے، تیرا وک جاوے۔ توں ساڈے کھپن دا تینوں تھوڑا جیہا فائدہ تے ہو جاوے، چل۔ دسو۔ میں تیری ویڈیو لا دینی آ، تیرا مل جائز ہوئے گا، اگلا تینوں فون کر کے آ کے تیرے کول لے لؤگا، بس میں تے وچوں کچھ نہیں لینا ہیگا۔ جے توں مل صحیح منگ لیں گا۔ ویڈیو تسیں لاؤنی اے؟ ہاں، جے مل توں جائز منگ لیں گا تے تیرا وک جاؤگا، نہیں تے میرے ولوں بھاویں لکھ منگ لا، میں لکھ کہہ دینا۔ نہیں، اسیں ویڈیو والے نہیں گے۔ پتر، ایہہ جانور ویڈیو تے ویچن واسطے توں آیا نا گھروں، آہو۔ تے تیرا کم آسان ہو جاؤگا کہ تیرے کول آ کے ایتھے کھلوتے کولوں ای آ کے لے لؤگا، میں ویڈیو تیری ہنے لا دینی اے۔ ایہہ 80,000 توں گھٹ۔ اکو گل کر دے، فائنل کتھے چھڈ دینا اوہنوں؟ 80,000۔ یار، میں کہیا اکو گل کر دے، اگے توں پیسے گھٹ منگدا ہٹیا میرے سامنے ای۔ کنے؟ ایتھے میں کھلوتا سیگا جدوں توں گاہکاں نال لگا ہویا سی۔ میں 40,000 تے نہیں منگیا۔ نہیں، اکو منگ لا فیر جائز، اکو جائز منگ لا میرا پتر، کنے دا ویچ چھڈنا؟ 80,000 توں گھٹ نہیں۔ 80 توں گھٹ نہیں دینا ہیگا۔ چل فون نمبر دے اپنا۔ 0342۔ 0342۔ 06۔ 06۔ 786۔ 786۔ اگے 52۔ اگے ٹھیک ہو گیا۔ نام کی ویرے؟ عابد حسین۔ عابد صاحب، کیہڑی جگہ توں ویرے؟ باوے چکوں۔ باوے چکوں، ٹھیک آ، مہربانی۔ ایڈی دوروں آئے ہو ایتھے بکرا ویچن؟ ہاں جی۔ آ باوے چک آ جی، آ ایدھر آ۔ اچھا۔ باوے چک جیہڑا فیصل آباد دے کول، نہیں، نہیں، ایہہ ہور آ؟ اچھا، اچھا، میں کہیا شاید ایہہ اوہ۔ اچھا، ٹھیک آ، مہربانی ویرے۔ چلو جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال چال آ ویرے؟ ہاں جی، ٹھیک ٹھاک۔ ٹھیک ہو؟ شکر اللہ دا بھا جی۔ اور جانور جیہڑے کیمرے چ دکھاندا پیا منڈا، ایہہ کنا کنا وزن اے ایہناں جانوراں دا تقریباً؟ ایہناں دا؟ ہاں، اوہ پرلیاں دا، پرلے جیہڑے نا، پرلے، اوہنے تقریباً ہیگا جی کوئی 18-18 کلو گوشت اے۔ 18 تاں مینوں تاں تھوڑا لگدا، تھوڑا۔ ہیں؟ 15-15 کلو لگدا۔ چلو تسیں 15 کر لو، اسیں تہاڈی مننی نا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ تے ریٹ کنا کرنا بھائی صاحب ایہدا؟ ایہناں the rate تقریباً مل لوکاں نال 45 کری دا۔ اچھا۔ تہاڈے واسطے نا اکو گل، 35,000 دا۔ 35,000 دا پٹھا؟ ہاں، ہاں جی۔ کوئی ہور پیار محبت؟ چلو کوئی 500-1000 چھڈ دیاں گے، جیہڑی پرچی نہیں ایتھے دئی دی، اوہ چھڈ دیاں گے۔ اکو پکی آواز لاؤ فیر، کنے دا دے دینا اکو؟ پکی آواز؟ ہاں جی۔ ایہہ تہانوں دے دیاں گے بھا جی 32,000 the final. Final 32,000 دا پٹھا؟ 32,000 دا پٹھا تہانوں دے دیاں گے جدوں۔ اوہ پرلا جیہڑا وا؟ ہاں جی۔ تے آہ جیہڑے چھوٹے آ؟ ایہہ ارلے، ایہہ تہانوں دے دیاں گے 28-28 ہزار نوں۔ 28-28 ہزار نوں؟ ہاں جی، فائنل۔ ایہدی وی پکی آواز لاؤ۔ پکی آواز ایہناں دی دسی، جیویں اکو ہی لا دیو، اکو ہی۔ اکو ہی۔ دس دیو فیر مناسب۔ چلو جی، 300-300 روپیہ پرچی دا چھڈ دیاں گے۔ ایہہ کی حساب ہویا 300 دا، نہ ایدھرلا نہ اودھرلا؟ چلو پورا 500 ہو گیا نا فیر، 27,500 نوں۔ 27,500 نوں؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ تے آہ جیہڑا سب توں نکا آ؟ ایہہ دے دیاں گے تہانوں پورے 25,000 دا۔ 25,000 دا؟ 24 دا دے دیاں گے۔ اکو ہی کر دے، میں تے کہنا گل فیر جیہڑی 22,000 دا۔ اوہ جائز ریٹ ہوؤگا نا، بالکل ہونا۔ تے فون آ جاؤگا۔ 21,000 دا اپنا، ٹھیک۔ 22,000 دا دے دیاں گے۔ ٹھیک ہو گیا۔ تے فون نمبر بولیو اپنا۔ 0321۔ 0321۔ 9332۔ 9332۔ 381۔ 381۔ کیہڑی جگہ توں ویرے؟ شیخوپوریوں۔ شیخوپوریوں، کھاریاں والیوں؟ ہاں جی۔ چلو ٹھیک اے۔ پہنچے جے محلے چ۔ اکثر جیہڑے شیخوپورے دے نا، کھاریاں والے دے آ۔ خیر ہو گئی، خیر ہو گئی، شہزادے۔ شیخوپورے جیہڑے مال ویچن والے نا، کھاریاں والے دے۔ وعلیکم السلام۔ کی حال چال آ؟ اللہ دا بڑا احسان اے جی۔ ایہہ بکرے کنی کنی عمر دے آ جیہڑے کھڑے آ؟ جانور کوئی 7 دا، کوئی 8 مہینے دا، کوئی 9 دا، کوئی اک دوندا۔ اوہ پرلے جیہڑے؟ اوہ بکرے ہیگے نیں 7-7 مہینے دے سارے۔ تے آہ جیہڑے ارلے آ؟ ایہہ بکرے 8 مہینے دے، 9 مہینے دے۔ ایہہ 8-8 مہینے دے، اوہ 7-7 مہینے دے۔ ہاں جی۔ سارے قربانی تے بنن والے، ایہدا مطلب ہے نا؟ پیارے بوڈے بکرے نیں، کلراں والے نیں، دیسی بکرے نیں ایس واری۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی۔ جانور اج تسیں مینوں کہہ نہیں سکدے بھئی جانور تیرا غیر علاقے دا، کوئی اک وی جانور۔ نہیں، جانور صحیح ہیگے تیرے، اچھے جانور آ ماشاءاللہ۔ اچھے جانور تیرے۔ جانور جی اتارے نیں تے نوائے دھوائے نہیں ہیگے، اوویں جانور ہالے تھکے نیں جی۔ اچھا، ایہناں دا ارلے دا کی پٹھا وا؟ جیہڑے ایہہ جانور یاد کری ریٹ بھلا کیوں؟ کہ یار ساڈے کھپن دا تینوں فائدہ ہووے، تیری کوئی روزی بن جاوے، تیرا مال وک جاوے۔ جائز مل ہوئے گا نا تیرا، فیر ہو سکدا کوئی فارم والا سارا مال لے لوے۔ مل زیادہ ہوئے گا، فیر لوک ایڈی توجہ نہیں دیندے ویڈیو تے۔ جانور میرے کول کھڑے نیں جی 14۔ اچھا۔ 14 چوں 12 بکرے نیں، اچھا۔ اک چھترا اے تے اک چھتری اے جی۔ اچھا۔ ٹھیک اے جی۔ جیہڑے 12 بکرے توں ایہناں نوں چھڈ کے نا بکریاں دی صرف گل کر۔ 12 بکرے نیں۔ ہاں۔ ایہہ جیہڑے جانور چھ ایہہ کھڑے نیں۔ پرلے پاسے وی گھم جا، سارا دکھایا اک واری۔ ایہہ جانور جیہڑے نیں اوہ دیاں گے آپاں فائنل اوہناں نوں 55,000 نوں۔ ایہہ 55,000 نوں دینا وا؟ 55,000 نوں۔ ٹھیک ہو گیا۔ اوہ جیہڑے بکرے نیں، بکرے اوہ کھڑے نیں چھ اوہ۔ ہاں۔ چھ بکرے جیہڑے نیں اوہ 48,000 نوں فائنل۔ چھ بکرے جیہڑے 7-7 مہینے والے تسیں دسے آ، ہاں جی۔ اوہ 48,000 نوں۔ ہاں جی۔ جیہڑے دسے 8-8 مہینے والے، ایہہ ہیگے آ؟ ایہہ جناب دیاں گے 55,000 نوں۔ اچھا، پیار کر کے اینڈ کی ریٹ لگوگا ایہناں دا؟ تہانوں میں جانور دکھاؤنا واں، بھائی ویکھے۔ دکھاؤ، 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 دکھاؤ۔ جیہڑے ایہہ 48,000 نوں۔ ہاں۔ جانور شکلاں ویکھو۔ ہاں جی، ہاں جی۔ جانور سوہنا ماشاءاللہ۔ ایہہ کلے کلے جانور نیں۔ نہیں، جانور تیرے واقعی سوہنے، ایہدے چ کوئی شک نہیں ہیگا۔ میں جیہڑا مل دے رہیا، جیہڑا اوہ ویکھو، اوہ وی اوہناں نوں میں اوس ریٹ the کہہ رہیا، بکرا اوہناں دے نال دا۔ ہاں جی۔ ٹھیک ہے نا؟ ایہہ ویکھو، اوس توں بعد جیہڑے ایہہ جانور سارے پوڈے نیں۔ ہاں جی۔ ٹھیک ہے نا؟ جانوراں دے کلر دیکھو، جانوراں دی پلائیاں دیکھو۔ بالکل۔ ایہہ جانور جیہڑے نا، ایہہ ہاں، کئی لوک پوڈیاں دے بڑے شوقین ہوندے آ، کئی پوڈا ہی لبھدے آ، جان بجھ کے پوڈا لبھدے آ کہ یار سنگاں والا نہیں اسیں کرنا۔ ایہہ جانور جیہڑا نا ہر مارکیٹ چ آنا ہوندا سی۔ جانور جیہڑا سنگاں دی جانور توں پچھان ہوندی بئی جانور کیہڑے علاقے دا ہے۔ بالکل صحیح گل۔ ٹھیک ہے نا؟ بالکل۔ جانور رول کے لیائی دے نیں، گاہک وی خوش ہو جاندا، اسیں وی خوش ہو جاندے۔ بالکل صحیح گل ہے، بالکل صحیح گل۔ اچھا، ہن اینڈ پیار والا اکو ہی آواز لا دے، فیر آپاں تیرا نمبر لائیے۔ اکو ہی لا دے پیار۔ محبت ہے جی، ٹھیک ہے نا، تہاڈے نال۔ 55 تے 48 توں کہیا نا، کوئی پیار کر کے اکو دس دے فائنل۔ جانور بندہ جیہڑا ویکھ کے آئے گا نا ویڈیو، ٹھیک ہے نا، اوہدے واسطے آپاں جانور جیہڑے پاس کرے گا، کچھ اوہنوں ایدھروں پسند آن گے، کچھ ایدھروں آن گے۔ کر لے گا پیار محبت۔ اوہناں نال فل محبت کراں گے۔ دوستو، ریٹ ایہنے بھائی نے واقعی جائز منگیا وا، ایہنے ودھ نہیں ریٹ لایا ہیگا، کیونکہ میں جانوراں دے اتے کھڑا، میں جانور ویکھدا پیا واں، جانور ٹھیک ہیگے، ریٹ we مناسب آ، لیکن کہندا فون کرو گے تے میں ہور وی پیار کراں گا، مزید محبت کراں گا۔ ہاں جی۔ تے اپنا فون نمبر بول ویرے۔ فون 0326۔ 0326۔ 4963۔ 4963۔ 562۔ 562۔ کیہڑی جگہ توں؟ جڑانوالہ 144 شادو دی جھوک۔ شادو دی جھوک، ٹھیک آ، مہربانی ویرے، شکریہ۔ السلام علیکم۔ میں اکثر تینوں ویکھدا رہندا، توں گھٹ ہی ملدا واں۔ نہیں، میں ہر منگل ہوندا۔ اچھا، ہور کی حال چال؟ اللہ پاک دا شکر ہے، توں سناؤ، صحت ٹھیک ہے جی؟ بالکل ٹھیک آ، بالکل ٹھیک آ۔ ہاں جی۔ اچھا، ایدھرلے جانور دیاں عمراں علیحدہ تے پرلیاں دیاں علیحدہ؟ اوہ علیحدہ نیں، ایہہ علیحدہ نیں۔ اچھا جی۔ ہاں جی۔ ایدھرلی ساری اکو ہی لاٹ آ؟ ایہہ اک لاٹ آ جی۔ ٹھیک ہو گیا۔ ایہہ کنی کنی عمر دے آ جیہڑے ارلے آ؟ سارے ہیگے نیں 8-8 مہینیاں دے، روزیاں چ دوندے ہونے نیں۔ روزیاں چ دوندے ہو جاندے؟ ہاں جی، بالکل، قد کاٹھ پورے نیں، عمراں پوریاں نیں۔ ہاں، صحیح، صحیح۔ خصی جانور وچ ہیگے نیں چار۔ اچھا۔ دوسرے آنڈر نیں۔ آنڈل کنے آ؟ آنڈر ایہناں تن ہیگے نیں جی۔ تن آنڈل آ تے خصی کنے؟ چار۔ چار خصی تے تن آنڈل۔ ہاں جی۔ اوہ وی لوک خصی کروا سکدے، رکھ لین، ہلے 5-6 مہینے پئے آ۔ ہلے 6 مہینے نیں جی، اک 10 دناں چ بکرا ٹھیک ہو جاندا۔ ہاں، نہیں، 5 کو مہینے پئے میرے خیال چ، 5 مہینے تے کچھ دن پئے آ۔ ہاں جی، اینے کو دن ہیگے نیں۔ ہاں۔ اچھا، ٹھیک ہو گیا۔ تے ایہناں دے ویرے پیسے کنے کنے؟ مونہوں کی پکے کھیرے، کچے کھیرے؟ دو دوندے نیں، دوسرے پکے کھیرے نیں۔ اچھا، پکے کھیرے تے دوندے آ، یعنی کہ مٹھی تے دوندے ہو جانے؟ دوندے ہو جانے، بالکل جی۔ مٹھی توں شاید پہلے وی ہو جانے۔ جی سر جی۔ اچھا، ایہناں دے پیسے کنے کنے ویرے؟ سر، ایہناں دا مل 65-65 ہزار روپیہ ہے۔ اچھا۔ لیکن دیواں گے 60 ہزار نوں بکرے جی۔ 60 ہزار نوں فائنل؟ ہاں جی۔ فیر وی فون نمبر تے پیار محبت ہو جائے گا، کوئی مسئلہ نہیں۔ ہور پیار ہو جاؤ گا۔ ہاں جی۔ تے جیہڑی پرلی لاٹ آ، جیہڑے چھوٹے آ تھوڑی، ایہہ کنی کنی دیر دے آ؟ سر، ایہہ وی 7-7 مہینیاں دے آ۔ اچھا۔ ایہناں وی روزیاں دوندیاں ہونا ہے۔ اچھا۔ ایہناں دا مل 60-60 ہزار روپیہ ہے۔ ہاں۔ لیکن ایہہ فائنل دیواں گے 55 ہزار نوں۔ نہیں، ایہدا مل تھوڑا زیادہ توں کیتا، ایہہ تھوڑا ہور گھٹ کر۔ نہیں، بکرے ہور رنگ دے آ، سوہنے بکرے نیں، مونہہ سوہنے بکرے، لیکن تھوڑا ریٹ ہور گھٹا۔ چلو، 53.5 ہزار نوں ایہہ لاٹ دیواں گا۔ ایہہ 53.5 نوں فائنل تے اوہ کنی دسی، 55 نوں فائنل؟ نہیں، اوہ 60 نوں کہی، اوہ فیر وی پیار محبت ہو جائے گا۔ اچھا، 60 نوں دسی پیار محبت ہو جائے گا۔ ایہہ 53.5 نوں آ۔ ہاں، فائنل 53.5 ہو جائے گا۔ نہیں، ایہہ فل پیار کر کے دسن جی۔ ایہہ فل پیار کر کے دسے، ٹھیک ہو گیا۔ تے فون نمبر بولیو اپنا۔ 0345۔ 0345۔ 3377۔ 3377۔ 132۔ 132، 144 شادو دی جھوک۔ بالکل جی، جانور سوہنے نیں ماشاءاللہ، اچھے نیں۔ واقعی سوہنے ماشاءاللہ۔ اپنے مونہہ نال کھان والے جانور نیں، انشاءاللہ ایہناں دا کوئی مسئلہ نہیں ہیگا۔ ایہہ تیرا مشہور ڈائیلاگ آ، اپنے مونہہ نال کھان والا۔ ہاں جی سر۔ جی سر۔ ٹھیک آ، مہربانی ویرے۔ الحمدللہ، سوہنے وی جانور ہیگے۔ نام کی دسیا بھلا اپنا؟ اظہر اقبال۔ اظہر اقبال صاحب، مہربانی، شکریہ۔ جی سر، مہربانی۔ قسم اللہ دی، سلام دعا لیندیاں ساری طبیعت خوش ہو جاندی آ۔ مٹھا بولن والے بندے، چنگے بندے۔ اچھا ویرے، ایہہ مال جیہڑا وا تیرا، ایہہ کنی کنی دیر دا آ جیہڑا وا؟ آہ جیہڑا چار ایہہ کھڑے۔ تقریباً 6-7 مہینے دا ہے۔ 6 توں 7-7 مہینے دے آ؟ ہاں جی۔ کچے کھیرے آ کہ پکے کھیرے آ؟ ایہہ تقریباً 2-3 مہینیاں تیکر نا دوندے ہون والے آ گے۔ یعنی کہ پکے کھیرے آ؟ پکے کھیرے ہوئے۔ ٹھیک ہو گیا۔ ایہناں دے پیسے کنے کنے ویرے آ چاراں دے؟ ایہناں چاراں دا اکٹھے کوئی لوے تے 65-65 ہزار، کلا کلا لوے تے 72-72 ہزار ہے۔ تے 65-65 ہزار توں ہور پیار کر یار، تیرا ریٹ زیادہ آ تھوڑا جیہا۔ 60 ہزار نوں فائنل ہو جان گے ایہہ چارے۔ ہور مناسب کوئی تھوڑا بہتا کر لا۔ اس دے اتے ہور فیر گل کوئی نہیں۔ 60-60 ہزار نوں فائنل؟ ہاں جی۔ تے اوہ جیہڑی پرلی لاٹ آ، ایہہ دوندی آ کہ؟ ایہہ وی کھیرے نیں۔ ایہہ وی پکے کھیرے تے کنفرم پکے کھیرے آ؟ ہاں جی۔ اچھا، ایہناں دا ریٹ 75 ہیگا، ہاں۔ ایہہ فائنل 65-65 ہزار دے ہو جان گے چارے۔ ایہہ فائنل 65-65 ہزار دے ہو جان گے؟ ہاں جی۔ اچھا، ایہناں دے وچ توں مینوں ایہہ دس، خصی کیہڑے تے آنڈو کیہڑے آ کہ سارے ای آنڈو آ؟ سارے آنڈو ہن، خصی نہیں۔ سارے آنڈو، ہلے خصی کروان والے آ۔ ہاں جی۔ تے ماشاءاللہ یار، فیر وی پلائیاں بڑیاں ٹھیک ہیگیاں، آنڈو آ، خصی ہو کے تے ہور زیادہ بہتر ہو جاندا جانور۔ سوہنے آ جانور تیرے۔ اچھا، جے کوئی سارے اکٹھے ای لے لوے، چار تے چار، اٹھ جانور آ۔ اگر اٹھے ای کوئی اکٹھے لے لوے تے اکو ای پٹھے the rate this کی اے؟ 60 ہزار نوں پٹھا دے دیواں گے۔ ہور کوئی پیار کر تھوڑا جیہا۔ اس اتے ہور پیار کر لا یار، کوئی اٹھ اکٹھے ای لوے تے اوہنوں تھوڑا بینیفٹ تے ہونا چاہیدا۔ ایہہ نا بئی 80-85 والے وچ ای ہن، ہاں۔ 70-72 والے وی ہن۔ ہاں۔ میں کہندا کر کوئی ہور پیار تھوڑا بہتا۔ اکو ای پیار۔ اکٹھے کوئی لوے تے فائنل 60 ہزار نوں ہو جاوے۔ 60 ہزار نوں؟ ہاں جی۔ چلو فون تے تے پیار ہو جاؤگا نا؟ اوہ فون تے ہو جاوے گا۔ ہو جاوے گا، ٹھیک ہو گیا۔ فون نمبر بولیو اپنا۔ 0342۔ 0342۔ 690۔ 690۔ 8636۔ 8636۔ 144 شہادو دی چوک، جڑانوالہ۔ ہاں جی۔ ٹھیک آ، مہربانی ویرے۔ ٹھیک۔ آ گئے۔ السلام علیکم، کی حال چال؟ اپنا مال آ ایہہ؟ ہاں جی، اپنا۔ ایہہ منڈا کی لگدا اپنا؟ ایہہ بھتیجا اے میرا۔ ایہہ تاں کوڑ ای بڑا ماری جاندا وا۔ ایہناں کر لیندا ماڑا موٹا۔ کیویں؟ اچھا، آہ جانوراں the rate دسیا جے کی ہیگا، آہ جیہڑے چار جانور آ۔ کیہڑے؟ آہ اک، دو، تن تے اوہ چار۔ ایہناں دوواں دا تاں اوہ لال کجھ مل ہور اے، جیہڑا کالا بکرا کھونا وچ اے نا۔ ہاں، چلو ایہہ تسی کالے دا دسو کنا وا؟ ایہدا 70 منگنے آں۔ اچھا، تے ویچنا کنے دا وا؟ ویچ تہاڈے سامنے۔ دسو۔ آ پھدے نوں۔ کوئی نہیں، کوئی نہیں، کتے نہیں جاندا، کتے نہیں جاندا۔ ایہہ کنے دا ویچنا آپاں؟ ہاں؟ کنے دا ویچنا وا؟ فائنل 60 ہزار دے دے۔ 60 دا؟ ایہنے 45 دا کہیا وا، ایہہ فیر کی رولا؟ کیا اے؟ لے۔ آ چاراں دا 45-45، توں ماما ہیر دیا ہن آکھیا وا۔ آکھیا میں کول سی۔ آکھیا نا؟ آکھیا میں کول۔ کن پھڑ لا پتر ایتھے ہونی۔ ایہہ بچیاں نوں نہیں پتا۔ نہیں نا، اوہ مینوں کہندا 4-4 مہینے دے جانور آ۔ نہیں، نہیں، ایویں کر۔ میں اگے کہہ رہیا، میں کہیا یار گل جھوٹ دی جھوٹ ای بولی جاندا وا، میں تاں تہاڈے کول ہن آیا، میں دوبارہ مل تاں پچھیا۔ اچھا، نواں نواں مہینہ دسو، دسو۔ تے اوہ کہندا 4-4 مہینے دے۔ بچیاں نوں نہیں پتا۔ اوہنوں میں دسیا، میں کہیا 4 مہینے دے جانور نہیں ہیگے۔ بچیاں نوں نہیں پتا۔ اچھا، ایہدے کنے پیسے ہن؟ فائنل گل کرو اکو ای۔ دسے دا پئے ایہناں نوں۔ کنے؟ 70 منگے فائنل۔ اکو ای فائنل آواز لا یار۔ 60 فائنل۔ نہیں، 60 توں تھلے۔ ایہہ چیز دیکھ نا ایدھر۔ چیز سوہنی ماشاءاللہ۔ 60 توں تھلے، ہاں، سوہنی اے، سوہنی، نکوڑا سوہنا ویکھ لیا وا۔ 60 توں تھلے آؤ، اکو گل کرو۔ 60 توں تھلے نہیں ہونا۔ تے اوہ جیہڑے پرلے آ؟ ایہناں the final 55-55۔ Final 55-55 ہزار روپے۔ اچھا، ایہناں دا 55-55 ہزار۔ اوہ جیہڑے پرلے دو وڈے آ، اوہ اوہناں دے مار گیا کیمرہ، اوہناں دے کنے کنے پیسے؟ ایہناں دے کنے کنے پیسے؟ ایہناں دا اک 15-15 منگیا جی۔ اچھا۔ ویچنے کنے دے، اوہ دسو۔ ویچ داں گے 90-90 دے۔ ہور کوئی گھٹ کر کے جائز کوئی؟ اس گھٹ نہیں۔ 90-90 ہزار دے؟ ہاں جی۔ اچھا، ایہہ مینوں خصی لگدا تے ایہہ آنڈو اے نا، ایداں ای آ نا؟ ہاں، خصی اے، اوہ آنڈل۔ اوہ آنڈل آ۔ تے آہ جیہڑے چھوٹے جانور کھڑے آ دو چٹے، اک اوہ کالا وی کھڑا وا، ایہناں دے کنے کنے؟ ایہناں دا اک 10 منگنا اے۔ ایہہ تناں دا؟ جوڑی دا۔ جوڑی دا اک 10، اچھا۔ 80 دے دے دینے۔ آہ چٹے رنگ دی جوڑی جیہڑی 80 ہزار دی دے دینی فائنل۔ ہاں جی۔ تے آہ جیہڑا کالا وا؟ ایہدا 65، 55 دے دینا۔ 55 ہزار روپیہ فائنل۔ چلو فون تے پیار ہو جاؤگا نا ہور؟ ہاں جی، کر لاں گے۔ ٹھیک ہو گیا، فون نمبر بولیو اپنا۔ 0346۔ 0346۔ 1934۔ 1934۔ 710۔ 710، ٹھیک ہو گیا۔ عبدالستار۔ 534۔ عبدالستار۔ عبدالستار صاحب، مہربانی ویرے، شکریہ۔ حال آ؟ بکری گبھن آ کہ بچیاں والی اے کہ خالی اے؟ جی، بچے لاہ کے ویچ لئی۔ بچے ویچ لئے آ ہن؟ ایہہ ہن ددھ والی کہہ نا فیر، بچیاں والی تاں نہ کہہ۔ ددھ والی اے۔ چھڑی اے ایس ٹائم۔ لاہ ایہدا جھولا، لاہ، جھولا لاہ ایہدا۔ کوئی نہیں، مونہہ ایدھر ٹھیک آ۔ مونہہ نوں کی آ؟ اوہدی کیہڑا منگنی ہون لگی آ؟ میری کیہڑا منگنی ہون لگی؟ جاں بچیاں والی، بچے بُچے لاہ کے دے دتے اسیں۔ تے ددھ تے ہے ای نہیں تھلے ایہدے۔ اوہ تے چگایا بچیاں۔ آپ ای چنگ لیا توں لگدا مینوں۔ آپ ای چنگ لیا جی۔ نہیں یار، ددھ ہے ای نہیں گا تھلے۔ یار، بچے چگا دتے آ، میں کہن تے ڈیاں۔ چلو، ایہدے پلے تے کچھ نہیں، ددھ وی نہیں ہیگا تے اپنا آس وی نہیں ہیگی۔ پیسے کنے ایہدے ویرے؟ ایہدا پیسے تے منگدے 70,000 روپے۔ اچھا، تے ویچنی کنے دی آ؟ 65۔ اکو گل کر دے فائنل ویرے۔ کوئی 65۔ یار، پکی آواز لا دے اکو ای، میں کہیا۔ نعرہ تکبیر مار دے اکو ای پکا۔ چلو، پورے 60 دی۔ پورے 60 دی؟ میں کہنا ہور تھلے آ جا۔ نہیں۔ پھیر دے چھری۔ نہیں۔ اچھا، 60 ہزار روپیہ فیر۔ فون نمبر بول اپنا۔ 0323۔ 0323۔ 1642۔ 1642۔ 392۔ 392۔ کیہڑی جگہ توں سوہنے ویر؟ میرپور چک 87۔ چلو ٹھیک آ، مہربانی ویرے۔ دوستو، تہانوں ساڈی ویڈیو اچھی لگدی اے، ساڈے چینل نوں سبسکرائب کریا کرو، ویڈیو نوں لائک شیئر ضرور کریا کرو تے کمنٹاں چ محبتاں دا اظہار کریا کرو تے دعاواں چ وی یاد رکھیا کرو۔ ٹھیک ہو گیا؟ اوکے جی، اللہ حافظ۔ تے باقی لو you ہو گیا۔